عزیزم اس وقت جڑا المیہ ساڈا نا ساڈے جڑے بولے بالے سنی بیچارے ہیں قسم خدا دی مینوں 13-14 سال دا عرصہ غالباً 15واں سال نہ لگیا ہوئے تے میں ویکھ رہا رات دے نہ محفلاں تے جانا ہوندا ہے ساڈا نا حال بہت پتلا ہو چکا بے شک ایک تے سانوں علم نال محبت نہیں علماء نال پیار نہیں خرافات زیادہ نے بد عقیدگی ساڈے زیادہ آ چکی ہے وہ ویکھو ویکھی نقل کر رہے ہیں درباروں تے جا کے ایسا کام کرنا کہ جڑا اسلام دی اجازت مذہب اہل سنت نہیں دیندا وہ جا کے کرنا ہے انہاں نو جڑے ساڈے ہیں جڑا مخالف انہاں نو موقع مل جاندا وہ آندا جی آ ویکھو سجدے ڈٹے پے مخا وہ جاہل ہے تو کسی عالم نو دس جڑا سجدہ کرے تو جاہل خیر میں اپنے موضوع والے پاسے آ رہے ساڈیاں خرافات نے اپنے مذہب تو دورا تاں اساں جناب کوئی سانو سڈے نہ وہابی تے شیعہ سے ٹر جانے یار وہ تے تقریر کر دین مڑ او بخاری پڑھ دین اسا سن مارے اتھے سننا نے جو تیری کلی مانڈ دے تیری وہ کھوپڑی نہیں رہنی جی ای جا سے دا اور او پیچھا او سے دا اور وہ پلیٹ دا سر ہو جامنے جیڑی بریانی کھائی ایمان اللہ پیر میرے علی سرکار جڑا زمانے دا غوث سی انہاں نوں اے ود بخاری شریف سمجھنا تے ایتھے کلی پا اپنے مذہب نال ایک ہی جن لایا گلی ہوندے مگر ٹور چلی ایک جوگی دی کتیاں کو جہاں دا پیلا کپڑا ویکھ آ میرا جوگی ہے میں تو پیچھے کھلو آ تیرا جوگی پیر ماؤ سر لگدی پئی نے خبردار مردہ مر جاوے نبی دے صحابہ دے جڑے دشمن ہیں منکر انہاں دی چھاں دے بھی نیڑے نہ جا جو حضور دی اہل بیت دے بے ادب اور گستاخ نے انہاں دے راہ تے کدے نہ لگے اپنے مذہب نال خالص ہو کے پیار کر ان دے تیرے ایمان دی بقا ہے ایمان ادو ہی بچنا اور یاد رکھ لا میں ابتدا کے مسئلہ کر دے وہاں سیدنا امیر معاویہ پاک رضی اللہ تعالیٰ عنہ کہ اسلام دی انج سمجھو بھئی سرحد نے بادر نے جنہیں انہوں کراس کرے گا ایمانو برباد ہو جائے گا جو اہل سنت ہیں اسانے عقیدے دے اندر شامل ہے کہ حضور دے تمام صحابہ جنتی نے یقیناً جنتی نے سیدنا امیر معاویہ پاک جنتی نے حضور نے صحابی نے شان والے نے کاتب وحی نے جنہا انہوں کے خلاف ایک حرف بھی بے ادبی نہ بولے اہل سنت آنے حضرت امیر معاویہ آنے حضرت امیر معاویہ اوندیا نہ تو جڑا پگا ویکھے نہ تورے ویکھے نہ کتابہ ویکھے نہ علم ویکھے نہ فن ویکھے نہ اندی ذات ویکھے نہ اوندا ویکھے ایک حرف بھی سیدنا امیر معاویہ پاک دے بارے میں ماڑا ہلکا جیا بھی بے ادبی دا ایویں خیالاں نے میں کڈ دے سمجھ لئی کہ سننی نہیں ہو سکتی جی جی تو جڑا سننی ہے وہ حضور دے کسے ایک صحابی دا بھی کیڑی دی آنکھ دا اربواں حصہ بے ادب نہیں ہو سکتا سمجھ لگ گئی نہیں اس بندے دیسی ہوتے میں اپنا گفتار اپنا زبان دا لہجہ بھی سمجھان دا بھی دیسی رکھی بھئی تاکہ تینوں سمجھ آ جاوے ہون جڑے بعد مذہباں دا عقیدہ ہے رافضیاں دا وہ آخد نعوذ باللہ من ذالک جڑے حضور دے صحابہ ساننا وہ اہل بیت نال بڑی زیادتی کرتے رہے انہاں دی آپس جنگاں تے دشمنیاں تے حضور دے صحابہ اہل بیت نال بغض رکھدے سن اور حضور دی اہل بیت حضور دے صحابہ نال بغض رکھدے سن لیکن وہ تکیہ کردے سن لڑ نہیں سن سکتے ماں کا پیٹ لڑنا خاندان علی ہوئے تے نعوذ باللہ ڈرپوک ہوئے کیا علی دی شان بیان کر دو نامرادہ کہ مولا علی تکیہ کردے رہے نامرادہ اے شان علی دی خدا جب دین لیتا ہے کھل چھین لیتا خبردار آئی دے بعد لے جانا کسے بندے تینو سڈن بھی سہی آکھن بکرا تلا پی دے سکیو چونو آکھ آپ تو ان مندبم
اللہ اکبر اچھا اہل سنت مذہب کی ہے حضور دے صحابہ اور حضور دے اہل بیت انہاں دا آپس دے نال نہ صحابہ دا بغض سی اہل بیت نال نہ اہل بیت دا بغض سی صحابہ نال اہل بیت صحابہ دے نال پیار کرتے سن شدید اور حضور دے صحابہ حضور دے اہل بیت نال عشق کرتے سن شدید انتہا درجے دے محب سن ایک گل کہہ کیتی ہے اللہ دے قرآن کی نہ کوئی کسی دی تفسیر ہے نہ کوئی تاریخ ہے اللہ دا قرآن ایک قرآن اللہ دی کتاب ہے تاریخ علی انسان دی لکھی ہے او دے خطا ہے راوی جناب کوئی کذاب آ سکتا ہے وچ روایت بیان کرن والا کوئی منافق آ سکتا ہے توجہ ہے کو ابن سبا دے ٹولے دا کوئی وچ مردود آ سکتا ہے لیکن اللہ دے کلام اتنا نہ فرق آ سکتا ہے انتہائی رحمان دا کلام بولو تے صحیح سبحان اللہ ہن کیڑی گل صحابہ تے اہل بیت دے بارے اللہ خود فرمائیے قرآن سچی ہے او ساڈا مذہب بھی یہ ہوئی ہے ذرا زور نہ لاؤ